گل ایس طرح جناب کہ جدوں بچہ پیدا ہوندا اے نا، او پتر بہہ جا آرام نال ایتھے، ایدھر آ جا، ایدھر آ جا، بیٹھ جا ایتھے۔ جدوں بچہ پیدا ہوندا اے نا، اوہدا کوئی مذہب نہیں ہوندا جناب۔ نہ اوہ سکھ ہوندا اے، نہ اوہ مسلمان ہوندا اے، نہ اوہ عیسائی ہوندا اے جناب، نہ اوہ ہندو ہوندا اے، اوہدا کوئی وی مذہب نہیں ہوندا۔ تے اوہنوں، اوہدا مذہب جیہڑا اے، اوہنوں مسلمان، ہندو، سکھ یا عیسائی، اوہ کون بناندا؟ اوہ اسیں بنانے آں۔ مثال دے تسیں لے لو جناب کہ اگر اوہ بچہ ہندوآں دے گھر پیدا ہویا تے ظاہری بات اے اوہنوں سکھایا جانا کہ بھئی توں ہندو ایں، توں بتاں دی پوجا کرنی اے، ایہو ای ساڈا خدا اے، ایہو سارا کجھ جو وی اوہناں دے مذہب چ اے۔ اگر تے اوہ سکھ اے تے جناب اوہنوں سکھاں نے سکھانا بھئی توں سکھ پیدا ہویا ایں، توں جوڑا کرنا، توں جس طرح وی جو وی اوہناں دے جناب مذہب دے وچ اے۔ تے اگر تے جناب اوہ عیسائی اے تے اوہناں نے سکھانا جناب کہ توں کیویں چرچ جانا اے جناب، ایتھے جا کے عبادت کرنی اے اللہ دی، توں ایس طرح جناب۔ تے اگر جے اوہ مسلمان پیدا ہوئے گا تے اوہنوں سکھایا جانا مسلمان اے بھئی توں اللہ نوں مننا اے، توں آپ سرکار دے اسیں امتی آں، آخری امت آں اسیں، تے توں وی مسلمان ایں، اوہدے کن چ اذان کہنی اے جناب، اوہنوں مسلمان کرنا اے کہ توں مسلماناں دے گھر پیدا ہونا اے۔ فیر جدوں اوہ تھوڑا تھوڑا پروان چڑھدا اے، فیر اوہنوں سمجھ آنا شروع ہو جاندی اے بھئی ایہہ میرا پیو اے، میری ماں اے، میں مسلماناں دے گھر پیدا ہوئے دا، میں مسیتے وی جانا اے جناب، نماز وی پڑھنی اے، ایہہ میرا خدا اے، ایس طرح، ٹھیک اے جی۔ تے ایسے طرح انسان جیہڑا اوہ اچھا برا نہیں ہوندا، اوہنوں اچھا یا برا بناندا تے ساڈا معاشرہ بناندا اے، اسیں خود اوہدے ذمہ دار آں۔ بعد چوں جناب اسیں کہندے پھریے جی توں بڑا چنگا تے توں بڑا برا۔ نہیں، ایسا نہیں ہوندا۔ اگر تے تہاڈی اولاد اے جناب، کہنے دا مقصد ایہہ اے کہ بچہ جدوں تھوڑا جیہا تاں ہوندا اے نا، تے جے تے اوہ چنگیاں محفل چ بیٹھے گا، چنگیاں محفلاں چ، ماں پیو دا صحیح ہوئے گا، اچھا ہوئے گا، چنگی تربیت کرن والا ہوئے گا، تے ظاہری بات اے اوہنے چنگا ای بننا اے۔ ٹھیک اے جی۔ تے جے ہوئے گا جناب، اوہدیاں محفلاں وی بھیڑیاں، پتر نہ چھیڑ ایہناں نوں، چلو کھیلو میرا پتر۔ جے اوہ بریاں محفلاں چ بیٹھدا ہوئے گا جناب، تے ظاہری بات اے اوہنے برے ای بننا، اوہدے یار بیلی وی اوہو جیہے ہون گے جناب، تے ظاہری بات اے اوہنے اس طرح دے بننا اے۔ اس واسطے کہن دا مقصد ایہہ اے کہ اپنی اولاد نوں نا اچھی تربیت کرنی چاہیدی اے، چنگا اوہنوں سرکار دا پیروکار بنانا چاہیدا، اسوۂ رسول تے چلنے والا بنانا چاہیدا۔ کیونکہ اللہ فرماندا اے کہ اسوۂ رسول جیہڑا اے، سرکار دی جیہڑی زندگی اے نا، تہاڈے واسطے بہترین نمونہ اے، کھلی کتاب دی طرح اک سرکار دی زندگی۔ تے اس واسطے اسیں مسلمان آں، سانوں اپنی اولاد واسطے، ابن ماجہ شریف دی مینوں اک حدیث یاد آ رہی اے کہ سرکار دا، حدیث پاک اے، سرکار دا فرمان اے کہ اچانک بندے دے درجات بلند کر دتے جان گے۔ تے اوہنوں جناب حیرت ہوئے گی، کہے گا، یا اللہ، ایہہ کی ہویا؟ اللہ فرمائے گا کہ تیری اولاد نے تیرے واسطے دعائے مغفرت کیتی اے، مغفرت دی دعا تیری اولاد نے تیرے واسطے۔ ایتھوں ایہہ وی معلوم ہو گیا کہ ایصالِ ثواب وی بندے تک پہنچدا اے۔ تے بہترین ایصالِ ثواب جیہڑا اوہ جناب والا اچھی اولاد اے۔ اگر تسیں چنگی اولاد چھڈ کے جاندے او نا، بہترین صدقہ تے بہترین جناب والا اوہ زندگی اے، تہاڈی زندگی دا سرمایہ اے۔ تے دوسرا جناب والا، اج اسیں اک مولوی سن رہے ساں، اک ختمِ پاک تے گئے ہوئے ساں۔ تے جناب مولوی صاحب فرما رہے سن جناب کہ جیہڑا باپ دا جنازہ یا ماں دا پڑھانا نا، اوہ افضل ترین جیہڑا اوہ بیٹے دا اے کہ بیٹا پڑھائے۔ تے اگر اسیں دنیاوی لحاظ نال وی دیکھیے کہ اولاد جیہڑی اے جناب، والدین اینی دیر اولاد نوں پالدا اے، 70-80 سال عمر پا کے جاندا اے۔ بیٹا وی ماشاءاللہ 30-40 سال دا ہو گیا ہوندا جدوں والدین گزردے نیں اکثر اوقات۔ ویسے تے زندگی دا کوئی پتہ نہیں۔ تے جناب اوہ 30-40 سالاں چ اوہ اپنے بیٹے نوں مسلمان وی بنا سکے کیا؟ ایہہ وی تے اللہ پچھے گا نا کہ اوہ تہاڈا جنازہ وی نہیں پڑھا سکدے۔ تے اس واسطے کر کے پتر تے وی فرض اے کہ جناب اوہ مولوی صاحب نوں کہے، جی معذرت جناب، تسیں سائیڈ تے ہو، میری دعا زیادہ قبول ہونی اے، میرا پیو سی، ہیں، تے باقی دیاں رسماں تسیں کر لیو، ایہہ مینوں کرن دیو۔ کیونکہ اس ویلے جو درد جناب بیٹے دے دل دے وچ ہونا اے، اوہنے جناب جس درد دے نال دعا کرنی اے، اوہ جو بیٹے دی پوری ہونی اے، اوہ کسے ہور دی تے نہیں ہو سکدی۔ تے اس واسطے کر کے اپنی اولاد دی اچھی تربیت کرنی چاہیدی اے، اوہناں نوں اعلیٰ اخلاق دا مالک بنانا چاہیدا اے۔ تے ایہہ جناب والا اج دی گل بات اے۔ ٹھیک ہو۔